الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه. محبت نہیں ہے مصطفیٰ سے جسے محبت نہیں ہے مصطفیٰ سے جسے نہ رحمت نہ بخشش خدا کی اسے جو اس کے حکم میں خطا پائے گا وہ ظالم دیوانہ کدھر جائے گا. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات و حاضرین، تھوڑی جی بات ٹھوس کرو، سیک تھوڑی جی کھولو، ٹربل ہائیز. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری تھوڑی جی بات اچھی کرے میک تو جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار. ایکو بند کرو، ایکو. لجپال غوث اعظم دستگیر مشکل کشا. ایک پوائنٹ بات اچھی کر دو میک تو، بس میک تو اوپروں سب تو اوپر والے بٹن تو. جو خالق کائنات ہے، درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ
درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ صاحبو، ساتھیو، مسلمان بھائیو، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر انتہائی مختصر وقت دے اندر میں چند گزارشات جس ہستی جس شخصیت دے بارے عرض کرنا چاہنا۔ میرے پیارے نبی دی کلی میرے پیارے نبی دے چمن چو گلشن دے وچوں ایسا پھول لے جنہوں میرے نبی نے خود پھول آکھیا، کلی آکھیا۔ میرے پیغمبر دے صحابہ جلیل القدر عظیم المرتبت نے جس طرح نبی دے صحابہ شان والے، ایویں میرے نبی دے اہل بیت بھی ذرا بولے آجے شان والے۔ کی نے؟ شان والے، جو در تے آئے میرے نبی دی سنگت و صحبت دے اندر او صحابہ بنے، اور جو میرے نبی دے نسب نال مل گئے او نبی دے اہل بیت بنے، گھر والے بنے۔ میرے پیغمبر دے اہل بیت جس رنگ اندر جس ڈھنگ اندر بھی ڈھلے، توجہ میری طرف رہے، اہل بیت سکنا، اہل بیت نسب اور اہل بیت ولادت۔ اور بعض دوستاں نے کچھ انج دے بھی ظاہر کیتے اور اسا مان لے کہ جنہاں نو اعزاز ملیا اہل بیت اندر شامل ہون دا۔ اعزاز تین طرح دے او اہل بیت جو اہل بیت ولادت نے، اہل بیت سکنا، اہل بیت نسب۔ یہ سارے دے سارے ہی عظمت والے نے، شان والے نے، مقام والے نے۔ اور اسی وہ جنہ پیغمبر دے صحابہ نو بھی منیا اور اہل بیت نو بھی بولیا جی ذرا منے، اور انہاں کلیاں چو اسی طرح ہی منیا جی میں رب دے نبی نے دسیا۔ گل تے غور کرے آج، جی میں یہ بات کہاں کہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ لوگوں حسین منی وَأَنَا مِنْ حسین، جس شخصیت دا تذکرہ آج دے خطبہ جمعہ دے اندر کرانگا، اس پھول دا نام ہے حسین۔ ذرا سارے کہو رضی اللہ، جاگ کے بیٹھو تے میں توانو انشاءاللہ زبان تو بلانا، سر نہیں ہلانے۔
सिर हिलांदे ने तीन तरह के बंदे, चरसीए, फीमीए ते बूटी पीनीए। असी अलहमदुलिल्लाह बाहोसो हवास हाँ, साडे अंदर चरसाई भी कोई नहीं ते घोटे आला भी कोई नहीं। और इस गुलशन अंदर हादी टेक्सटाइल मिल, जामे मस्जिद रमजान अंदर मुहम्मदी आए ने, अल्हम्दुलिल्लाह अहले सुन्नत आए ने और बेदार ते जींदे जागदे आए ने। आओ बात लंबी ना हो जाए, हुसैन कौन है? लोगो हुसैन होवे जेड़ा दुनिया ते आया रज़ी अल्लाह तआला अन्हो ते मेरे प्यारे नबी वाल पैगाम गया, मेरे सोहने नबी वाल मैसेज गया कि अल्लाह दे नबी आ जाओ, अल्लाह ने बेटा अता कीता है। ते पुत्र दी खबर मिली ते नबी पाक नू चाह चढ़ गए, खुश हो गए। मेरे नबी आए सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, तवज्जो, ते मेरे नबी जदों घर आए, मेरा ये अकीदा, मेरा ये मसलक है कि सोहना नबी कौन है? ये महबूब कुल, ये महबूब कुल, जिदे नाल हर कोई प्यार करदा है, ओ जे महबूब मुहम्मद। प्यार नाल दुरूद उची पढ़ो जरा सल्लल्लाहु, जेड़ा दुरूद पढ़ेगा और रहमती हो जाएगा। ते नबी पाक का नाम सुन के जेड़ा दुरूद पढ़दा है, एक दफा दुरूद पढ़े 10 रहमतां नाज़िल हो जांदियां ने, 10 गुनाह मुआफ हो जाते ने, 10 दराजात अल्लाह बुलंद कर देंदे ने। जनाबे मुहम्मद, माशाअल्लाह माशाअल्लाह, मेरे तक आवाज आए, मुहम्मद। अजीजान ईमान, आ मेरे मुसलमान वीरा, रब दे नबी, जग दे नबी, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कल्बे अतहर ते रब दा कुरान आया। परवरदिगारे आलम ऐलान फरमाया ते की आखिया, तवज्जो करना इन्हां लफ्ज़ां वल। रब दा कुरान वमा आताकुमुर रसूल, तवज्जो करना इन्हां लफ्ज़ां वल। माशाअल्लाह, एक नहीं मेरे सज्जे खब्बे दो दो कारी। रब दा फजल, रब दा करम, अल्लाह दी रहमत, अल्लाह इन्हां दे इलम हिलम उमर अंदर बरकत फरमाए। मुसलमानों, रब कह रहे हैं जो मेरा रसूल दे दे, जो मेरा पैगंबर कह दे, जो मेरा नबी दे दे, उन्हों लै लो। जो मेरा पैगंबर दे दे, उन्हों थाम लो। जो मेरा मुस्तफा कह दे, समिअना व अताना, उन्हों मान लो। जो मेरा पैगंबर कह रहे आवे वो हक ते सच्चे, ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मेरे आका दे गुलामा दे गुलामों, जरा अल्फाज से गौर करना। एक कौन है जिदे बारे मेरे पैगंबर आखिया ए मेरा, मैं एदम। एक कौन है? हुसैन रज़ी अल्लाह तआला, हजरत उसामा बिन ज़ैद रज़ी अल्लाह तआला, मेरे पैगंबर दा गुलाम आया, मेरे पैगंबर दा खादिम, मेरे पैगंबर दा नौकर, मेरे मुस्तफा दे दरवाजे ते आया। और मुसलमानों, ये अजमत वाला दरवाजा, ये शान वाला दरवाजा, जिस दरवाजे ते नूरियां दा सरदार आवे ते गुलाम बन के खड़ा होए, ये अजमत शान वाला बुआ मेरी सरकार दा ते मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद। उच्ची कह दो, जरा प्यार नाल कह दो। हर वारी नहीं कहना कि तुसी कहो, तुसी आपे ही क्या करो मुहम्मद। ठंड पै जाए सल्लल्लाहु
علیہ وسلم اللہ جڑا درود پڑھدا ہے جنت دی سڑک چڑھدا ہے، تیرے نبی نے فرمایا جڑا نہیں پڑھدا وہ جنت دا رستہ بھول جاندا ہے۔ اللہ انہاں نو درود والی زبان نصیب فرما دے۔ جناب محمد عزیزان من، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا وما آتاکم الرسول فخذو۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر دے اندر کون آیا؟ حضرت اسامہ، میرے پاک پیغمبر دا غلام تے خادم تے نوکر تے جانثار آیا، میرے پیغمبر دا فداکار آیا۔ میرے عقیدہ کون صحابی رسول؟ اس واسطے میں عرض کرنا چاہنا کہ پیغمبر دے صحابہ نے ویکھیا انہاں دے اندر ایک ستارہ جنوں اسامہ کہا جاندا اور سانو بڑا پیارا رضی اللہ تعالیٰ تے میرے پاک پیغمبر علیہ السلام دا اس طرح دروازہ کھڑکایا، دستک دیتی ہے اور مسلمانوں اس طرح میرے پیغمبر اٹھ دینے اپنے اوپر ایک چادر لئی ہوئی ہے اور اس چادر دے اندر سجے پاسے بھی ایک اٹھان والے نو اٹھایا ہویا اور کھبے پاسے بھی اٹھایا۔ اور مسلمانوں میرے پیغمبر دروازے تے آئے نے، جدو دروازہ کھولے آؤ حضرت اسامہ کہندے نے سلام عرض کیتا، سلام تو بعد گلاں شروع کیتیاں تے میرے دل اندر خیال آیا میں سوال کراں اے کون ہے؟ ذرا توجہ کرے نا لفظ عمل تے میں آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں آکھے اللہ تے نبی کون ہے کہ جنہوں اٹھایا ہویا؟ میرے پیغمبر نے اس طرح ہٹائیے، میں ویکھے آتے اینا باواں تے اور سجے پاسے حسن نو اٹھایا، کھبے پاسے حسین نو اٹھایا۔ میرے نبی اینا نال پیار کر دینے، میرے مصطفیٰ نے کی آکھیا ہما ریحانتا، الفاظ تے غور کرنا۔ اور مسلمانوں ایک نو ماں کہیں دیئے اے میری کلیے، ایک نو جناب باپ کہیں دا اے میرا پھولے۔ اللہ دا واسطہ ذرا گل تے غور کرنا، ایک اووے جنوں استاد کہندا اے میری کلی تے میرا پھولے، ایک نو قائد تے لیڈر کہندا اے میری کلی تے میرا پھولے۔ او دی عظمت تو صدقے جاواں، او دی احساناں تو قربان جاواں، جدے بارے میرا مالک کہندا چہرہ ویکھیا تے آکھیا والضحیٰ، جی زلفاں ویکھیاں تے آکھیا واللیل اذا سجا، تے جی سینہ ویکھیا میرے رب آکھیا الم نشرح لک صدرک، جی ہاتھ ویکھے تے رب آکھے وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ اور اونچی کہو، نہیں سکون ملے یا پھر کہو کہ میرا پیغمبر سفر کرنا چاہے، سیر کرنا چاہے، آسمانہ تو براق آ جائے اور براق دروازے تے آ جائے تے سید الملائکہ یہ نوریاں دا سردار غلام بن کے دروازے تے آ جائے، رب کے سبحان الذی اسرا بعبدہ۔ اس واسطے میں عرض کر رہا ہوں کہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا ہما ریحانتا، اور میری محبت میرا مسلک اور میرا عقیدہ کیے اور دل نبی دے پیار کولو، اور دل نبی دے پیار کولو رج دائی نہیں سونا اے ہو جے آؤ جگ وچوں لبدائی نہیں، اور سونے نبی دی زبان اللہ دا واسطہ ذرا دوبارہ توجہ کرنا لفظ عمل والنجم اذا ہوا،
ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اس واسطے عرض کرنا چاہنا او دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں سونا اے ہو جے آؤ جگ وچوں لبدا ہی نہیں او سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. اس واسطے میرے آقا فرمایا ہما ایک نہیں آکھیا اے حسن پیارا اے حسین شہزادہ اے حسن لاڈلا اے حسین پیارا. یہ مطلب ذرا توجہ کر آکھیا ہما ریحانتا یا من الدنیا اے حسن و حسین اے میریاں کلیاں تے میرے پھول نے حسن و حسین میرے دل دا چین تے قرار نے حسن و حسین مینوں بڑے پیارے لگ دے نے. اس واسطے میں عرض کرنا چاہنا اور مسلمانوں میرے پیغمبر تک خبراں پہنچیاں اطلاعاں پہنچیاں اللہ بیٹا عطا کیتا میرے پیغمبر چل پے نے ٹر پے نے یہ توجہ کریں تے اظہار کر دیں آؤ ادھروں پیغمبر چلے انہاں گلیاں تے اندر قدم مبارک لائے نے. یہ شہر مدینہ یا الہی دکھا دے مدینہ کیسی بستی ہے جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے. اور مسلمانوں اے مدینہ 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 جتھے میرے آقا چل دے رہے نے جتھے حسین کھیڑ دارے آؤ رضی اللہ تعالیٰ تے میرے پاک پیغمبر علیہ السلام جدوں گھر اندر گئے نے تے قرآن کی آندہ لا اقسم بہذا البلد. اے محلہ کہہ ہی نہیں رہا سبحان اللہ. ذرا پیار نال کہو سبحان اللہ. اللہ اکبر. سمجھ آ رہی ہے تے سبحان اللہ. اللہ سانو مدینہ وخا دے مدینہ پھرا دے. ہولی ہولی کہہ رہے جو اچھی کہو اللہ مدینہ پھرا دے. اللہ سونے انہاں دا دل نہیں کردہ میرا دل کردہ. بیٹا اندر والے سپیکر بے شک نا تھوڑی جی آواز انہاں ایکو اندر والے سپیکر دی اکا ایکو بند کر دے. اندر والے سپیکر دی ایکو بالکل بند کر دے. اللہ تینوں جزا دے اللہ برکت دے اللہ تیرے تے رحمت فرمائے. ہو سکے یہ بھی ایکو کام کرو بڑے سپیکر دی ایکو کام کر کے بس ہمیں ٹھوس جی آواز تھوڑی جی اچھی ایک پوائنٹ کر دیو. جزاک اللہ. اللہ اکبر. بھئی توجہ کرے آج ایک پوائنٹ میں کیا آواز اچھی کر دے ایکو ایتھو ہی رہن دے جتھے بند کر دے. بھئی توجہ کرے آج شور سی ہون ٹھیک ہو گیا. جزاک اللہ. توجہ کرے آج مدینہ اللہ سب نو لے جائے. اللہ بڑا ہی دل کردہ بڑا ہی دل کردہ. 4-5 دن تو خواب یہ آ رہے نے امید ہے کہ اللہ جلدی لے جانا ہے انشاءاللہ. اللہ سب نو دکھائے ادوں تک موت نہ آئے جدوں تک تسی مکہ مدینہ نہ پھر لو. ذرا توجہ کرے آج گل نی تسا کڈیاں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے. کنہاں نو کیا گیا اللہ کہندا انہاں گلیاں دی قسم. اللہ قسم کیوں فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ. انہاں تے گلیاں چ میرے نبی دیاں تلیاں لگیاں نے. جزاک اللہ جزاک اللہ. بات ایک جڑی نا شور بالکل ٹھیک ہو گیا سپیکر تے رہا اس وقت. اللہ تینوں جنت چ لے جائے. کہو یار سارے آمین. اللہ کرے اے تے میں کٹھے جائیے مکے مدینے تے رات میں نو جاج سکھاندا جاواں. توجہ کرے آجے نی تسا کڈیاں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو نی تسا کڈیاں. توجہ توجہ نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو. جس گل
गली विचों लंघ जांदा प्यारा सी, जिस गली विचों लंघ जांदा प्यारा सी, महक उठदा महल्ला सारा सी। फिर कहो सुभान अल्लाह। माशाअल्लाह। प्लाट वाले अहबाब मेरे नबी दे गुलाम तवज्जो करो, हजरत हुसैन नबी दे दिल दा चैन रज़ी अल्लाह ताला अन्हो। अजीज़ान मन आ मेरे आ मुसलमान वीरा, रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मेरे आका दे गुलामों जरा इन लफ्ज़ां ते गौर कर दे जाना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम सैयदा फातिमा दे घर आए ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने इस तरह हाथ मुबारक, तवज्जो मेरे अल, हाथ मुबारक उठाए ने ते मेरी सरकार दियां नज़रां हुसैन वाल, हुसैन दियां नज़रां मुस्तफा वाल ने। जरा तवज्जो करना इन्हां लफ्ज़ां वल। ओदी अज़मत देखिया कहने, ओदी शान देखिया कहने। जेड़ा पैदा होया विलादत होई है, जेड़ा दुनिया ते आया और मुसलमानों अज पहली नज़र मुस्तफा दे चेहरे ते पै गई है। मैनू ते इंज लगदा कि मेरे रब आखिया होएगा कि हुसैन अज तेरे कोल चलदा फिरदा कुरान आ रहा वे। आ मेरे अमीरा ये कुरान जेड़ा कुरान है ये लफ्ज़ां ते हरफां ते वर्कियां ते अंदर ये जिल्द वाला कुरान, ये मस्जिद नबी के अंदर एक ऐसा कुरान है, ये साहिब कुरान जेड़ा चलदा ते अल्लाह कह रहे ने ये चलन दियां अज़मतां बड़ियां। और मुसलमानों इंज लगदा मेरे पैगंबर ने आखिया होएगा कि हुसैन अखियां खोल ते मेरा चेहरा वेख ते पढ़दा जाओ। आ मेरे अमीरा इंज लगदा हजरत हुसैन ने अखियां खोलिया, सब तो पहला वेखिया ते मेरे पैगंबर दियां नज़रां नाल नज़रां मिला लईयां ते कुरान आया मा ज़ागल बसर व मा तगा। हुसैन पढ़ रहे होंगे मेरे पैगंबर दी पेशानी ते चेहरा वेख के कद नरा तकल्लुबा। वाह कुरान तेरी अज़मत तो सदके जावा, वाह कुरान दे हाफिज ते कारी तेरे तो भी सदके जावा। और मुसलमानों ये कुरान दा कारी हुसैन पढ़ रहा होएगा कद नरा तकल्लुबा वजहिका फिस्समा फलनुवल्लियन्नका क़िबलतन तर्ज़ाहा। इंज लगदा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा हुसैन चेहरा वेख रहा होएगा ते पढ़ रहा होएगा वज़्ज़ुहा। निके निके हाथ मेरे पैगंबर दियां जुल्फां दे अंदर अटक गए होंगे ते हुसैन पढ़ रहा होएगा वल्लैली इज़ा सजा। हुसैन पढ़ रहा होएगा मेरे पैगंबर दे सीना पाक नाल लग के और सीना पाक दे नाल चमट के पढ़दे होंगे अलम नशरह लका सदरक। हुसैन पढ़ रहे ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम वाह हुसैन तेरी अज़मत तो सदके जावाओ। शाह अस्तो हुसैन बादशाह अस्तो हुसैन। आ मेरे अमीरा तवज्जो करे ना लफ्ज़ां वल। मेरे मुस्तफा आखिया अली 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 अली। मेरे पैगंबर दा अली आया, हैदर करार अली आया, शेरे खुदा अली आया, रब दा वली अली आया रज़ी अल्लाह ताला। मेरे पैगंबर दा भाई अली आया रज़ी अल्लाह ताला। और अल्लाह दे बंदो मैं कहना कि मलक नवाज समीर साहब मेरे भाई ने तवज्जो करना इन्हां लफ्ज़ां वल। अल्लाह उन्हां दे मां बाप नूं जन्नत अता फरमाए। और मुसलमानों मैं कहना कि भाई जावेद साहब मेरे भाई ने अल्लाह उन्हां दे मां बाप नूं जन्नत दे दे। तवज्जो कर
کرنا اینا لفظ عمل میں کہنا ناظم گلزار اے میرے بھائی جان تے ویر نے اللہ دی عزت دی قسم او دی عظمت دے کیا کہنے جنہوں مصطفیٰ کہندا انت اخی او میرا بھائی علی رضی اللہ تعالیٰ آکھے یا رسول اللہ علی کس طرح بھائی ہے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ علی دنیا تے بھی میرا ویر ہے اور کل قیامت دے دن بھی میرا ویر ہوئے گا اس واسطے میں عرض کرنا چاہنا ہوں علی ایدہ نام کی رکھے آؤ آکھے سونے ہو ایدہ نام میں حرب رکھے ہیں کی رکھے ہیں حرب ایک روایت کے اندر ہوندہ ہے میں ایدہ نام حمزہ رکھے ہیں جعفر رکھے ہیں توجہ میری سرکار میرے آقا میرے سہنے نبی نے توجہ کیا کیا علی رب کہندہ نام ہور رکھ نہیں سمجھ نہیں لگی تھا ایک دا نام میں رکھا پیر صاحب سید صاحب ولی صاحب امام صاحب قاری صاحب چودھری صاحب مولانا صاحب ہر ایک دے نام تو میں رکھیے سید رکھے پیر رکھے اجدہ وہ دی عظمت دے کیا کہنے نام مصطفیٰ رکھے تے حکم رب ذوالجلال دے وے حکم رب ذوالجلال دے وے تے کوے کون رب کے نام رکھ کی بولو حسین کی نام رب کوے رکھ نام اللہ کی رکھا میں تے اپنی مرضی کر دئی نہیں فرمایا سونے دا نام رکھ دیو حسین بولے نے کی رکھ دیو حسین پھر بولو کی حسین کیوں کی ترجمہ کران گے حسین کی لکھاں گے جدو لکھاں گے حسین انج لگتا ہے جی میں کہنا پینا ہے حسین بس حسین نہیں سمجھ لگی حسین بس حسین توجہ میرے پیغمبر جناب محمد اچھی عزیزان ایمان آ میرے یا مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا ذرا توجہ کرنا لفظ عمل اس طرح میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلامات دے غلاموں ذرا ان لفظات دے غور کرنا اس طرح میرے مصطفیٰ نے اٹھایا اپنے سینے دے نال لایا توجہ کر کیسا انداز میرے پیغمبر نے گڑتی دیتی ہے اور اپنی زبان مبارک منہ دے اندر پا دیتی ہے واہ حسین تو آیا تے دیدار مصطفیٰ نصیب ہویا اور سب تو پہلی تیری غذا سب تو پہلی تیری خوراک کی ہے کہ میرے آقا لب چسا دیتے زبان مبارک منہ دے اندر پا دیتی ہے میرے عقیرہ کون حسین رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح تشریف فرمانے میرے آقا دیا نظر آؤ حضرت حسن تے پہ گئی آؤ میرے پیغمبر کیا خود یا حسن توجہ کرنا اینا لفظ عمل میں کئی دفعہ انج دے باپ دیکھے نے میرے عقیرہ میں اپنے باپ وال ویکھے آؤ اللہ انہوں جنت عطا کرے اور میرے چچا اے پہلوان سن انہوں نے جدوں میں ویکھے آؤ انہوں کنا کشتی کر انہوں اس طرح جناب تھلے گراؤ اس طرح انہوں کینچی مار اس طرح سوٹ کرواؤ اور مسلمانوں اس جگہ تے میرے پیغمبر کہہ رہے نے آکھے یا حسن جی دانا کی گالے فرمایا خود یا حسن حیو حسن آکھے یا حسن جلدی کر حسین نو گرا دے حسین نو اس طرح زمین تے گرا دے جلدی کر جلدی حضرت سیدہ فاطمہ کون فاطمہ جگر گھسائے رسول فاطمہ کون فاطمہ بنت رسول فاطمہ
آؤ اپنی اولاداں نال پیار کریا کر اور انہاں کلیاں نال زیادہ محبت کریا کر پتہ نہیں زندگی دا کہ جدوں اگلے گھر جانا انہاں چڑیاں نے کی بنے گا انہاں نال معاملات کیویں دے ہون گے سکھ ہون گے یا دکھ ہون گے انہاں دھیاں رانیاں نو گھراں اندر پیار کریا کر انہاں شہزادیاں نال محبت کریا کر انہاں شہزادیاں دیاں ڈیمانڈاں پوریاں کریا کر انہاں نال لاڈ لڑایا کر اور مسلمانوں میری سرکار میرے پاک نبی نے ویکھے آؤ آکھیا ہی آؤ ہی حیو حسن میرے پیغمبر نے آکھیا خود یا حسن حسین پکڑ اس طرح پکڑ حضرت حسن و حسین انہاں دونوں دی کشتی کروائی جا رہی ہے اور دونوں کھل رہے نے حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا تے مومنات دی ماں نے کی آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کی کر رہے ہو حسن بڑا تے ادھر چھکاؤ تو آڈاؤ حضرت حسین چھوٹا او دیوال تو آڈیاں نظرہ کھیوں آؤ توجہ کرینا لفظاں وال تے میری سرکار نے کی آکھیا فاطمہ جدو سیدہ فاطمہ آکھیا بابا ابو جی گل کیے حسن نو کہہ رہے ہو اس طرح گراؤ جلدی کر زمین تے سٹ لے آکھیا ادھی وجہ کیے بابا حسن بھی میرا شہزادہ حسین بھی میرا شہزادہ حسن بھی میرا پھول حسین بھی میرا پتر آخر دی وجہ کیے میرے پیغمبر نے کی آکھیا توجہ کرنا لفظاں وال ما زاغ البصر وما طغى میری سرکار آکھیا میرے مصطفیٰ نے آکھیا فاطمہ کوئی نہیں ویکھ رہا پر میں ویکھ رہا میں نصر نبوت نال ویکھ رہا ہوں میں نگاہ نبوت دے نال تک رہا ہوں آکھیا فاطمہ عائشہ ہاں اللہ تے نبی کی گل فرمایا آسمانہ تو آیا او دا نام جبریل اے نوریاں دا سردار آیا تے میرے حسین نو کہہ رہا وے میرے حسین نو کہہ رہا وے خود یا حسین حسین نو تھپکیاں دے رہا حسین نو کہہ رہا حسین اس طرح پھڑ حسین اس طرح گراؤ حسین اس طرح کینچی مار حسین اس طرح پکڑ کے تھلے گراؤ جبریل آ کے کہہ رہا اور مسلمانوں اے حسین دی محبت واسطے جبریل آسمانہ تو آئے حسین نو گرن نہ دے حسین اس طرح کر حسین اس طرح کر میرے پیغمبر آکھیا جبریل بھی میرے حسین نال پیار کر دائے یہ کون حسین ذرا توجہ کرنا لفظاں وال اور مسلمانوں میں کیوں نہ کہہ دیا پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن نہیں سمجھ لگی وکھریاں شکلا الگ الگ رنگ نے طرح طرح دے پھول نے اور انہاں پھلاں دے ڈیزائن الگ الگ نے اور مسلمانوں ذرا غور کرے آجے یہ ترجمہ انج سمجھ لو جڑا کرن لگا پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے انہاں دی رنگت تک تک کے پئی دنیا ہوندی فینے پر دو پھل جگ تے انج دے ہن لوگوں جڑے سونے نبی دے دل دا چینے توجہ کرنا لفظاں وال ایک پھل دا نام حسن یارو تے تجھے پھل دا نام حسین پھر کہو درہ سبحان اللہ اچھی کہو درہ عزیزان من میرے مسلمان ویران
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے تے میری سرکار دا نوکر ذرا توجہ کرنا انہاں لفظاں مل تے میرے پاک پیغمبر علیہ السلام اتول تک دے جا رہے نے یہ کون ہے جنہیں ویکھے آؤ حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی تے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال مدینہ شہر مدینہ دیاں گلیاں تے بازار ذرا توجہ کرنا اینا لفظ عمل میرے آقا دی نظر پئیے اس طرح چل دیا سامنے ایک چوک نظر آیا ایک چوک دے اندر کون ہے جیڑا کھیل دا نظر آیا اے حسین ہے جیڑا کھیل دا نظر آیا اے حسین ہے جیڑا چل دا نظر آیا اے حسین پھر دا نظر آیا اور مسلمانوں میرے پیغمبر دے غلاموں ذرا انہاں لفظات غور کرنا میری سرکار دیاں قدماں دے اندر اس طرح تیزیاں آ گئیاں حضرت یعلا بن مرہ فرماندے نے مسند احمد دا حوالہ میری سرکار دی نظر حسین وال پئیے میرے آقا نے چاہ کے ویکھے آؤ ادھروں سجنا نے آکھے آؤ ادھروں دوست آکھے آؤ ہم عمر بیلی آکھے آؤ حسین تیرے نانا پاک آ رہے نے حسین تیرے نانا حضور آ رہے نے حسین تیرے جناب نانا پاک آ رہے نے ادھروں حسین دیاں نظرہ پہ گئیاں سبحان اللہ میرے حسین دا دل کیتا کہ میں کھیڑا تے کھڑا ہوں اور مسلمانوں تیرے میرے گھراں دے اندر بھی بچے نے کئی دفعہ اس طرح دا موقع بنے آؤ کئی دفعہ اس طرح دا ٹائم بنے آؤ کہ بچہ اگے نسن لگ جاندہ دادا آیا نانا آیا باپ آیا چچا آیا اے آستہ آستہ اگے نسنا شروع کر دیں دینے اس واسطے میں نساؤ میرا نانا پکڑے گا میرا میں نساؤ میرا دادا پھڑے گا میں نسا میرا بابا پھڑے گا میں نسا میرا چاچا پھڑے گا اس جگہ حسین دوڑا لا دیتیاں حضرت حسین نسدے نظر آئے نے رضی اللہ تعالیٰ اور مسلمانوں جدو میرے حسین نو میرے آقا کھڑانا شروع کر دیتا تے نسدے آؤ آخر میرے مصطفیٰ نے لکھے آؤ میرا حسین تھک نہ جاوے میرا حسین گر نہ جاوے میرا حسین ڈھہ نہ پوے اور مسلمانوں میرے پیغمبر نے اس طرح حسین نو اپنے ہتھاں تے اٹھایا جدوں اٹھا لے آؤ ایک ہاتھ سر پاک اتے اور دوسرا ٹھوڈی دے اتے وے تے میرے پیغمبر نے حسین نو چومنا شروع کر دیتا میرے حسین نو چومے آؤ تے نال کی آکھے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین حسین میرے وچوں تے میں حسین وچوں حسین میرا میں حسین دا اور مسلمانوں صرف ایتھے ہی بس نہیں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے کی آکھے احب اللہ من احب حسین جیڑا میرے حسین نال پیار کرے گا وہ دے نال اللہ پیار کرے گا جدے نال پیار جیڑا حسین نال محبت کرے گا وہ دے نال اللہ محبت کرے گا اور اگے چل میں عرض کر دیا اظہار کر دیا اللہ دے فضل نال اللہ دی رحمت نال میرے پیغمبر آکھے اصیبتم من الاسبانات اے میرا بیٹا اے میری بیٹی فاطمہ دا جگر پاراؤ اے حسین میرا بیٹا نواسیاں چو انوکھا نیرا لاؤ اے نواسا شہزادہ حسین رضی اللہ تعالیٰ میرے آقا ذرا گلتے غور کر یہ کون حسین رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھوں اٹھائے تے کی آکھے اللہ مینوں اے دے نال محبت اے دے نال پیار اللہ تمہیں اے دے نال مینوں محبت اے دے نال گلتے غور کرو میرا بیٹا آیا سامنے نمازی آکھیا کون ہے یہ عثمان دا پتر ہے چس نہیں آ رہی تیری عثمان دا بیٹا ہے توجہ میری وجہ تو میرے پتر نو چکیا کو 150 دیتا اسی طرح توجہ
توجہ گل ول میری طرف صرف دیکھو اللہ برکت دے او یارو میرے سوہنے نبی محمد اچھی بولو ہاتھ چک لے نے تے کی آکھیا توجہ اللہ مینو حسین نال کیے محبت پیار اللہ تمہیں کی کر پیار دو گلہ ہو گئی مینو محبت ہے تمہیں کی کر پیار تیجی گل کی ہے کہ اللہ جیڑا اے دے نال پیار کرے او دے نال بھی پیار کر ہائے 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 لوگو او دی قسمت ڈوب گئی رول گیا مر گیا دنیا بھی برباد ہو گئی آخرت بھی برباد ہو گئی جن نے میرے حسن و حسین نال پیار نہیں کیتا پیار نہیں کیتا توجہ کرے آج کون ہے یہ دا نام کیے حضرت بلال ذرا سارے کہو رضی اللہ ہو پھر کہہ دو اور میں تھے گل چھوٹی جی کرا توجہ کون محمد ذرا اچھی بولو صلی اللہ ہو یہ دا مطلب بھول جاندے ہو اچھی پڑھو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم پھر میں کہاں گا پلاٹ اندر بیٹھنے والے اردا گرد بیٹھنے والے مسلمانوں محبت نال پڑھے آجے محمد کون محمد سمسام تو آکے سن سجنا بھائی سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیاں سمسام تو آکے سن سجنا بھائی سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیا او وجہ آستا جب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجا انگلا چو نکلیاں پنج نہراں اے انگلا نے ساڑے پیر دیا مسلمانوں آؤ میں گل مکان وال جاواں میرے پاک نبی نے ہاتھ اٹھائے نے ان ہاتھاں دی عظمت دے کے آ کہنے میرے پیغمبر نے آکھیا مولا مینوں حسن نال محبت مینوں حسین نال پیار اللہ تمہیں پیار کر ایک دن انج دا آیا میرے پیغمبر تشریف فرمانے میرے آقا آکھیا اینا بلال اینا بلال او میرا بلال کتھے وے سرکار مدینہ نو بلال آکھے آئے آکھے میں حاضر آقا میں حاضر او مسلمانوں میرے پیغمبر دا بلال اگے بڑھے آؤ آکھے بلال او جڑا دروازے تے اگوں بچہ گزر کے گیا جڑا دروازے تے اگوں لنگ کے گیا اس بچے نو اٹھا کے لے آؤ اس بچے نو چک کے لے آؤ میرے پیغمبر دے بلال نے اٹھایا اپنے کندھیاں تے بٹھایا جدوں بٹھایا اٹھایا لے کے مسجد نبوی دے اندر آئے نے تے میرے پاک نبی نے اس بچے نو گود اندر بٹھایا توجہ میری طرف کرے آجے میرے پیغمبر دے کپڑے چٹے رنگ دے نے جڑا صافہ لیا ہویا میرے پیغمبر دے نال او دا منہ صاف کر دے نے اس کپڑے نال او دے کپڑیاں تو مٹیاں جھاڑ دے یہ کون ہے جڑا مٹیاں جھاڑ رہا ہے کل کائنات دے قدمہ تو قربان کر دے آؤ اور مسلمانوں میری سرکار دے نال پیار کرنا شروع کیتا صحابہ دیاں نظر آؤ یہ دے چہرے تے جم گئیاں نے انج لگدا کہ سوال کر دینے آندے نے سونے
یہ کون ہے جدے نال اینا پیار کیتا جا رہا ہے؟ ایدہ چہرہ صاف کر دے ہو، ایدہ متھا صاف کر دے ہو، ایدے کپڑیاں تو مٹیاں جھاڑ دے ہو، اینیاں محبتاں وجہ کیے اج دا دن گھڑی معاف کر دے ہو، اج دا دن ٹائم معاف کر دے ہو، اگو انشاءاللہ پابندی ہوئے گی تے پکیاں پابندیاں ہون گیاں، اج دا دن معافی چاہنا ہو۔ او پیغمبر دے نال پیار کرنے والو، میری سرکار دے کونوں صحابہ نے نہ زبانی پوچھے آئے، نہ تحریرن پوچھے آئے، نہ سوال کیتا، میرے پیغمبر نے کیا کیا آکھیا صحابیوں، او صحابیوں، ملک نواز سمیر صاحب، میرے پیارے بھائی ملک جاوید صاحب، میری دعا ہے کہ اللہ تواڈے ماں باپ نو جنت دا مہمان بنا دے، ذرا سارے آمین کہہ دو۔ اللہ عبدالرزاق ناصر صاحب دی والدہ محترمہ نو شفا عطا کر دے۔ اور مسلمانوں دعا کرو میرے بھائی گلزار، انہاں دی پوتی دنیا تو گئی ہے، عدنان دی صاحبزادی، اللہ نعم البدل عطا کر دے، دنیا آخرت دے اندر اللہ اس بچی دا نعم البدل عدنان بیٹے نو عطا کر دے۔ اللہ دا واسطہ ویکھے آجے میری سرکار آکھیا صحابیوں کی ویندے ہو، آقا دے نال اینا پیار، اینو گود اندر بٹھا لے آئے، آقا دے نال اینا پیار، اے دے رخسار صاف کر دے او کپڑے آنال، اے دے نال اینی محبت، اے ہے کون؟ توجہ آکھیا صحابیوں مینوں پتا کوئی نہیں، صحابہ دے دل اندر خیال آیا اے کسے شہید دا بیٹا ہے، اے کسے شہید دا لختے جگر جدے نال آقا اینا پیار کر رہے نے۔ میرے مصطفیٰ نے آکھیا اے دے بابا دا پتا کوئی نہیں، اے دی ماں دا پتا کوئی نہیں، اے دے خاندان دا پتا کوئی نہیں، مینوں کوئی پتا نہیں ہے کس ماں دا جایا ہے، کس باپ دا لختے جگر نہیں پتا، کس کنبے قبیلے وچوں ہوئے۔ آکھیا سونے آؤ، آکھیا میرے پیغمبر پھر دسو اے دے نال اینا پیار کیوں ہوئے؟ آکھیا لوگو میں ویکھیا میرے حسین نال ایک کھیڑ دا نظر آیا، میرے حسین نال فلا چوک دے اندر کھیڑ رہا سی، میرے حسین دے کپڑیاں تے مٹیاں پہ گئیاں، اے میرے حسین دے نیڑے ہو گیا، ہو کے مٹیاں چاڑ رہا ہے، میرے حسین دے بدن تے مٹیاں نہیں پہن دیندہ، صاف کردہ تے جھاڑ دا، میرے حسین والا آیا اس طرح جتیاں پھڑ کے اگے کیتیاں، آکھیا حسین پالو، میرے حسین دے سجے، میرے حسین دے کھبے، میرے حسین دے پچھے، میرے حسین نال پیار کردہ نظر آیا، اس واسطے جیڑا میرے حسین نال پیار کردہ ہے او دے نال محمد پیار کیوں نہ کرے؟ او دے نال محمد پیار کیوں نہ کرے؟ 100 ہاتھ رسا سرے تے گنڈ، حسین کون ہے؟ او ظالموں کہیں دے حسین لین کی گیا سی، ہائے ہائے دل تے کردہ تینو کان پھڑا دیا، تیرا عقیدہ کدھر گیا، تیرا مسلک کدھر گیا، تیری سوچ کدھر گئی، تیرا منہج کدھر گیا؟ کی کہہ رہے لین کی گیا سی؟ اقتدار، اور یارو اقتدار تے حسین دیاں پیراں چ بیٹھی سی، اقتدار تے ہاتھ بن کے کہہ رہی سی بادشاہ سلامت، بادشاہ سلامت، حسین جنت دا بادشاہ، آخری گل، حسین جنت دا بادشاہ، حسین آل رسول لکھ لے، حسین جنت دا بادشاہ، حسین آل رسول لکھ لے،
دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ لے حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ لے حسین زینب دی اکھ دا تارا حسین بھائی حسن دا پیارا حسین زینب دی اکھ دا تارا حسین بھائی حسن دا پیارا حسین حیدر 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 حسین حیدر دے دل دا ٹکڑا حسین زہرا دا پھول نکلا. وہ واقعہ کرب و بلا تے ہوئے گا واقعہ کربلا تے دوست احباب نے کوشش کرنی ہے کہ وقت نہ لاؤ ٹائم سے راؤ اور منتظمین اگے درخواست ہے کہ ٹھیک 12 بجے انشاءاللہ العزیز آئندہ جمعے تمبو وغیرہ انتظام وغیرہ وہ انشاءاللہ العزیز کلیئر ہوئے گا. ساڑھے وہ بھائی میرے وہ دوست نام تے نہیں انہوں نے یاد رہا انشاءاللہ آئندہ جمعے ندیم بھائی آئندہ جمعے 12 بجے انتظامات تمام قسم دے کلیئر ہونے چاہیے. اور جڑے دوست احباب سپیشل جمعہ پڑھن لئی پنڈا جو تشریف لے آئے انہاں دا میں شکریہ بھی ادا کرنا اور انہاں واسطے دعا گو ہاں کہ اللہ قدم قدم دے انہاں کو جزائے خیر عطا فرما. اللہ انہوں مزید ہمت توفیق بخشے اور اس فیکٹری نو اللہ رحیم و کریم ادھا نام ہے ہادی ہادی ہدایت چو. میری دعا ہے کہ اللہ اس فیکٹری نو لوگاں دی جس طرح روزی روٹی کا ذریعہ بنایا اللہ اسی طرح ہدایت کا بھی ذریعہ بنا دے اور اس فیکٹری نو اللہ ہدایت کا بہت بڑا چشمہ بنا دے اور قرآن و سنت کی اللہ سمجھ عطا فرمائے. تمام بھائی اگلے جمعے واقعہ کربلا وقت نہ تشریف لے آیا جی ٹھیک 1:40 جمعہ مبارک کا خطبہ انشاءاللہ العزیز ختم ہو جائے گا. کوشش کریا کرو وقت نہ لاؤں دی جڑے دوست رہ جاتے ہیں وہ پھر سنتا بھی انہوں لیٹ ہو جاندیاں نے دیگر معاملات بھی لیٹ ہوتے ہیں. اج دا دن معذرت تمام احباب کو آئندہ جمعے انشاءاللہ 1:40 جمعہ مبارک کا خطبہ ختم ہو جائے گا. دعا فرماؤ اللہ میرے بھائی میرے عزیز اللہ رحیم و کریم انہوں نے اس کوشش کاوش کو قبول فرمائے اللہ نے روزی روٹی اندر برکت فرمائے اور اللہ اس فیکٹری نو ہدایت کا ذریعہ بنائے اور یہ جتنے ملازمین نے اور جتنا سٹاف ہے اللہ سب کو اتفاق و اتحاد نصیب فرمائے. ہر برے وقت تو اللہ محفوظ فرمائے. شریعت شرطوں اور لابی تمام قسم کی لابی تو اللہ ورکروں بھی محفوظ فرمائے اور جڑے مین عہدے داران نے اللہ انہوں بھی شریعت شرطوں محفوظ فرمائے. اور اللہ میرے بھائیاں دے والدین اللہ اپنی رحمت نہ جنت الفردوس عطا فرمائے جنت دے مہمان بنائے. ذرا ایک بار سارے دوست آمین کہہ دے. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم أعز الإسلام والمسلمين اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون الله سمع الله لمن حمده الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا حي يا قيوم لا اله الا انت برحمتك نستغيث يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا كريم يا ذا الجلال والاكرام الہ العالمین سارے کبیرہ صغیرہ گناہ معاف فرما دے بے نیاز بادشاہ اپنی رحمت نال سب دعانا قبول فرما میرے مالک قدم قدم تے انہاں نوں کامیابیاں عزتاں عظمتاں شاناں عطا فرما اے اللہ جتنے سرور زمین کے بیمار ہیں سب کو شفاء کاملہ عاجلہ عافیہ نافعہ عطا فرما اے اللہ جتنے میرے کو آ چکے ہیں سب کی بخشش مغفرت فرما اللہ اس مسجد کو نئی دنیا تک آباد فرما اللہ اس فیکٹری اندر جتنے مزدور اس علاقے کے اندر جتنے مزدور تیرے بندے مزدوری کرتے ہیں اللہ انہاں دی روزی روٹی وچ برکت فرما اللہ انہاں دے رزق وچ برکت فرما اے اللہ فیکٹری تیرے بندے بنا کے چلا رہے ہیں اللہ مسجد کے انتظام معاملات کر رہے ہیں اللہ اپنے بندیاں دی اپنے غیب کے خزانے چوں مدد فرما دے اللہ انہاں دے کاروبار جان مال رزق وچ برکت فرما ان سارے افعال کو اتفاق کو اتحاد نصیب فرما اللہ ہمیشہ شیطان کی شرط شریعت شرط و محفوظ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم فصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين آمين برحمتك